ماشاءاللہ جی ماشاءاللہ، پردے جیہڑے نیں مسجد دے نویں آئے نیں تے لگ گئے نیں۔ ایہہ دیکھیا اندر والی سائیڈ تے جیہڑا نا، ایہہ دو پردے لگے نیں، اک ایہہ تے اک ایہہ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ کوئی دن پہلاں، دو ترے دن، تہانوں پتہ ویڈیو بنائی، ایہہ جیہڑی قالین اے نا، ایہہ ساری نویں آئی۔ تے اک پردہ جیہڑا ایہہ وی لگا اے کمرے دے اگے۔ باہر وی لگے نیں سارے۔ اوہ جیہڑا نا فی الحال روشنی اے زیادہ، اوتھے ویڈیو نہیں صحیح بندی۔ ہن افطاری کر کے اوتھے وی جیہڑا سارے ویڈیو بنانے آں۔ ماشاءاللہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید اے جی سارے ٹھیک ٹھاک ہو، ودھیا، اللہ دا شکر اے، میں ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، سحری کر لئی الحمدللہ۔ اج رمضان شریف دا الوداعی آخری جمعہ۔ ماشاءاللہ برکتاں والا مہینہ جیہڑا نا بڑی تیزی نال گزر رہیا۔ آخری جمعہ اج، تے ہن میں جا رہیا مسجد۔ اچھا جی، ٹائم ہو گیا 5:45 دا، تے مال ہن لیا کے بنھیا، پٹھے شٹھے پائے نیں۔ تے ہن چلاں میں مسجد افطاری کرن۔ اج آخری جمعہ اے ماشاءاللہ۔ تے اج جیہڑا نا گرمی بہت ہی زیادہ سی، اس واسطے جیہڑا نا روزے نیں ہوٹھ جیہڑے نیں صحیح ڈرائی کر سکے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ موٹی اے؟ موٹی اے۔ چنگا بھریا پکھا اے۔ اوہنے ادھا کلو تک۔ وچوں کھا گئی؟ بچیا وے۔ بچیا زیادہ؟ پر فل اے نا ماشاءاللہ جی۔ جیہڑا نا خان صاحب نے مکھ وی لائی اے موٹی، ہن تازی تے فریش جیہڑا نا مکھیاں، ایہناں توں ڈر پیا لگدا اے۔ دیکھیا بھریا پکھا۔ محنت جیہڑی رنگ لے ہی آئی اے تہاڈی، ہیں؟ بالکل۔ سویر دے بھجدے پئے او؟ سویر، صبح دے۔ زندہ باد۔ ایہہ ہن کنے دی کلو ویچدے او؟ ایہہ اپنے واسطے کرنا اے۔ اپنے واسطے؟ جی۔ اچھا۔ بچہ اک بیمار اے، اوہدے واسطے۔ نہیں، اونج وکدی کنے دی اے ایس ویلے؟ گھیو دے برابر ای؟ ہاں، گھیو دے برابر۔ 3000، 3500 دی اے۔ بالکل، بالکل۔ لبھدی نہیں نا خاص۔ لبھدی نہیں، بڑے اوہ وی میں نا کہ بڑے دین نال بندے لیندے۔ اسی کالو پورے شہر دے وچوں آیا اتھوں۔ اچھا۔ لبھ لبھ۔ رہندے کتھے او؟ کالو پورے۔ کالو پورے؟ جی۔ اوہ کتھے اے؟ مہمدے توں اگے۔ اچھا، اچھا، گجراتوں آئے او؟ گجراتوں آیا، عزیز بھٹی توں اگے۔ اچھا، اچھا، آ جاؤ، آ جاؤ۔ اچھا، مہمدے گجرات کالو پورے توں آئے او۔ جی۔ تے سویر دے پھردے پئے؟ سویر دے۔ جی بھائی، چلو، پھرن دا جیہڑا نا فائدہ تے ہو گیا اے، پکھا اک لبھ گیا۔ اوتھے ہن زیادہ تے نہیں۔ اچھا جی، مال ماشاءاللہ چھپڑے دے وچ پہنچ آیا۔ تے موسم جیہڑا اج مکس جیہا بنیا تے ادھیاں مجھاں تے وڑ گئیاں نیں چھپڑے چ، تے ادھیاں جیہڑیاں نیں باہرو باہر، کیونکہ وا جیہڑی اوہ چنگی تیز پئی جھلدی۔ بدل وی بنے آ تے دھپ وی نکلی۔ چاہ، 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 چاہ۔ پی لو، پی لو، پی لو پانی، نترے اجے۔ چاہ، چاہ۔ ایس ویلے صبح تے پانی انج ہوندا نا صحیح شیشے والا، کیونکہ مال جیہڑا دیہاڑی ہالی کیہڑا وڑیا، دیہاڑی تے مال جیہڑا وڑدا رہندا تے فیر پانی گندل جاندا۔ تے ہن رات دا پانی جیہڑا بہت صاف اے۔ چاہ، چاہ۔ اچھا جی، ٹائم ہو گیا 11:30 دا تے دھپ جیہڑا نا اج چنگی کڑاکے دار اے۔ ہوا وی جھلدی پئی اے، پر دھپ جیہڑی بہت سخت۔ تے اج ماشاءاللہ تیسرے عشرے دا 24واں روزہ اے۔ رمضان شریف جیہڑا اے، رحمتاں تے برکتاں والا مہینہ جیہڑا اے، اوہ تیزی نال جا رہیا۔ تے کنکاں جیہڑیاں نیں، اوہ وی سمجھو رمضان توں بعد ریڈی نیں، کیونکہ ہن جیہڑا نا دھپ بہت سخت ہوندی تے ایس وجہ توں کنکاں جیہڑیاں دن بدن سمجھو، ایہہ دیکھ کلر جیہڑا چینج کری آندیاں۔ وچ جیہڑیاں کوئی پچھیتریاں ہن، جیہڑیاں بعد چ گڈیاں نیں، کوئی پچھیتری کنک، اوہ ہے تھوڑی جیہی ہری، دوجیاں جیہڑا سارا کلر جیہڑا نا چینج کر گئیاں۔ ماشاءاللہ، اللہ پاک نے بڑی کنک کیتی۔ جنی کہندے ہن اس ویلے اسی سیال وچ بارش نہیں ہوئی تے کنکاں ایتکی نرم نیں، اونیاں ہی اللہ پاک نے جیہڑا زیادہ کر چھڑیاں نیں۔ السلام علیکم جی۔ حبیب اللہ، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ماشاءاللہ، حبیب اللہ برادر لگے افطاری دی تیاری کرن۔ دیکھ، فروٹ جیہڑا نا کٹدا پیا، ماشاءاللہ۔ الحمدللہ جی، بیان ریکارڈ کر لیا تے افطاری جیہڑا نا ہو گئی ہے۔ ماشاءاللہ۔ بسم اللہ، برکت۔ مصطفیٰ، مصطفیٰ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اج 24واں روزہ ہے تے مڑے جیہڑے نا افطاری دی تیاری کر رہے نیں۔ دیکھو فروٹ جیہڑا نا، دلاور تے علی بھائی۔ تے اج کونی آیا سفیان؟ نہیں، اج کم لگے آ جناب۔ کم لگے؟ اوہ دیگ پکوا رہیا باہر۔ اچھا، اچھا، باہر دیگ۔ اوہ چاول جیہڑا نا اوہ پکوا رہیا جی۔ تے مڑے جیہڑا نا لگے نیں، میں پہلاں پڑھدیاں دی بنائی ویڈیو۔ تے اس توں بعد جیہڑا میں آکھیا ہن ایہہ شاٹ لے لئیے۔ تے پردے جیہڑے نیں ایہہ صحیح، ہن ایتھے روشنی ہے سورج دی، کلیئر جیہڑا نا صحیح صاف نہیں ویڈیو آندی پئی۔ افطاری توں بعد ایہہ جیہڑا نا بنانے آں۔ الحمدللہ جی، نماز جیہڑی پڑھ لئی فجر دی، خوبصورت دن دا آغاز ہو گیا۔ ہوا جیہڑا نا ٹھنڈی چل رہی تے بدل وی جیہڑا ماڑا ماڑا بنے۔ الحمدللہ جی، اج 24واں روزہ تے نماز پڑھ لئی، افطاری وی کر لئی تے ماشاءاللہ جیہڑا برکتاں اور رحمتاں والا مہینہ جیہڑا اوہ جا رہیا تیزی نال۔ پچھے رہ گئے نیں چھ روزے۔ انشاءاللہ اللہ دے حکم نال جیہڑا بابرکت مہینہ جیہڑا ہے اوہ تیزی نال جا رہیا ہے۔ امید ہے کہ تہانوں اج دی ویڈیو پسند آوے۔ جے ویڈیو پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لئی، نال جیہڑا بیل آئیکن دا بٹن ہے اوہنوں پریس کر لئی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، مڑے لگے نیں تیاری کرن افطاری دی۔ فروٹ جے دیکھیا جیہڑا سارا ریڈی کر چھڑیا۔ ماشاءاللہ ماشاءاللہ، اج 25واں روزہ ہے تے آخری جمعہ۔ ماشاءاللہ تیزی نال جیہڑا ہے رمضان شریف جا رہیا۔ الحمدللہ جی، بیان ریکارڈ کر لیا، ٹائم ہو گیا افطاری دا۔ روزے دار سارے جیہڑے نیں جا کے باہر بہہ گئے۔ ماشاءاللہ جی، اج 25واں روزہ ہے تے رونقاں لگی ہیں۔ حسبي ربي.